السلام علیکم جی، شیطان پوڑیاں دے اک نویں پروگرام دے نال اسیں فیر حاضر ہاں تن جنے، تے اج ساڈے نال بہت ہی مہان ہستی۔ اسیں تھوڑے توں تھوڑا بولاں گے، سوال آپدے کردے رہاں گے، شیطان پوڑیاں کردے رہاں گے، تے اسیں شاہ ہوراں کولوں زیادہ توں زیادہ سننا پسند کراں گے۔ تے میں چاہواں گا کہ شاہ جی تسیں مختصر جیہا تعارف جیہڑا اپنا پیپلز پارٹی دا کراؤ، فیر اگے جیویں جیویں سوال ہوندے جان۔ شاہ جی، میں مختصر تعارف ایہہ ہے کہ میں پیدائشی پپلی ہاں۔ میں ٹین ایج توں پاکستان پیپلز پارٹی دے نال ہاں۔ میں پاکستان پیپلز پارٹی دا 4 آنے پرچی دا ممبر ہاں۔ اور اس توں بعد جس لے پارٹی پاور which آئی تے میں سٹوڈنٹ پالیٹکس which چلا گیا۔ میں اپنی کالج دا پریزیڈنٹ ساں، میں اپنے کالج دا وائس پریزیڈنٹ ساں۔ میں الیکشن جتے۔ پی ایس ایف جیہڑی ہے اس ویلے the local P S F, اوہ میری حمایتی سی۔ اوہدے دو سپلٹ سن۔ رب دا شکر کہ میں جتیا۔ اور میں پاکستان پیپلز پارٹی دے اس ویلے دے انداز حکمرانی توں پوری طرح واقف ہاں۔ اور میں مکمل طور دے اتے ٹین ایج دیکھی اور اس توں بعد میں یونیورسٹی چلا گیا، یونیورسٹی دا سیکرٹری رہیا، پریزیڈنٹ رہیا، فیر لاہور دیاں تمام الیکٹڈ یونینز دا چیئرمین رہیا۔ ضیاء الحق دے ویلے ایم آر ڈی پنجاب دا میں عہدیدار رہیا۔ میں فیر پیپلز پارٹی پنجاب دا عہدیدار رہیا۔ محترمہ بینظیر بھٹو نے آپ انٹرویو لے کے مینوں پیپلز پارٹی پنجاب دا عہدیدار بنایا۔ اس توں بعد میں محترمہ دی حکومت وچ دو مرتبہ محترمہ دے نال مشیر رہیا۔ پیپلز پارٹی دا سینیٹ دا الیکشن لڑیا ٹیکنوکریٹ دی سیٹ دے اتے، اسلام آباد شہر توں قومی اسمبلی دا الیکشن لڑیا۔ محترمہ نے مینوں ٹکٹ دتا، ایہدے باوجود کہ میریاں ٹنگاں اڑ گئیاں سن، میری زندگی وہیل چیئر تے آ چکی سی، لیکن شہید نے کہیا سی کہ میں ٹکٹاں کوئی جتن واسطے نہیں دیندی، میں تاریخ بناندی ہاں۔ تے مختصراً تعارف ایہی ہے کہ میں محترمہ دا بھائی ہاں تے شہید ذوالفقار علی بھٹو the worker ہاں، اور شہید ذوالفقار علی بھٹو نے مینوں گڑھتی دے کے سیاست دی جوان کیتا ہے۔ تے میں پکا پیڈا اندروں مکمل طور دے اتے پپلی ہاں۔ تہاڈی وساطت دے نال شاہ جی ایہہ عرض کراں کہ میں ایہہ تہانوں انٹرویو ہاسپٹل دے بیڈ دے اتے بیٹھا دے رہیا۔ میں اس ویلے ڈائیلاسس دا شکار ہاں، ڈائیلاسس دا شکار ہاں۔ میرے جیہڑے نیں اوہ دونوں جیہڑے نیں گردے جیہڑے نیں اوہ فیل ہو چکے نیں اور میں اس ویلے انفیکشن دا شکار ہاں اور کینولا لایا ہے تے پچھلے 21 دناں توں ہاسپٹل چ ہاں۔ لیکن تہاڈے جیہے محبت کرن والے، میں عموماً انٹرویو دین توں اوائڈ کرنا، کیونکہ سچ آکھیاں تے بھانبڑ بندا ہے، تے میں جدوں وی سچ آکھیا ہے، بھانبڑ بنیا ہے۔ اس کر کے میں کوشش کرنا ہے کہ میں نہ بولاں۔ تے لیکن ظفر منہاس دا حکم ہووے، تہاڈی پریزنس ہووے اور جناب دوست ساڈے بیٹھے ہون، تے میں اس نوں حکم سمجھنا۔ تے اس کر کے جناب، ہن جو تہاڈے ذہن چ کویسچن ہے، میں حاضر ہاں۔ سندھ وچ ساری دنیا کڈنیز دا علاج کرا رہی ہے۔ سندھ اس وقت پاکستان چ نمبر 1 ہے۔ سندھ گورنمنٹ ولوں تہاڈے نال کوئی رابطہ نہیں کیتا گیا؟ دیکھو جی، گل ایہہ کہ سندھ گورنمنٹ ولوں کیہنے رابطہ کرنا ہے؟ پاکستان پیپلز پارٹی کدی خاندان the culture ہوندا سی، اک فیملی ہوندی سی۔ کوئی بندہ نہیں آندا سی نا محلے دے اندر، تے کہندے سن، "جاؤ یار، دیکھ کے آؤ، اوہ بندہ آندا کیوں نہیں؟" اج اوہ کلچر ٹٹ گیا ہے، اج اوہ محبت اور پینگھاں ٹٹ گئیاں نیں، اج اوہ رواج اور رسماں مک گئیاں نیں۔ تے میں تے شامِ غریباں نہیں بیان کر سکدا، میرے اندر دا سید نہیں مر سکدا کہ میں وہیل چیئر جیہا لے کے جاواں اور جان توں بعد ایوانِ صدر تے جا کے کہواں۔ کی سمجھدے ہو تسی پیپلز پارٹی دی اساس کی سی تے اس ویلے کی حالات؟ دیکھو، پاکستان پیپلز پارٹی جیہڑی ہے نا، اوہ شہید ذوالفقار علی بھٹو نے محبت، خلوص، اخلاق، نظریہ، فلسفے دی بنیاد تے رکھی سی۔ اج بدقسمتی نال پاکستان پیپلز پارٹی جیہڑی ہے، بتدریج کمرشل بنیاداں دے اتے استوار ہو چکی۔ اور ایہہ بڑا دکھ نال کہنا پیندا ہے کہ اور ایہہ بیماری جیہڑی اج شروع نہیں ہوئی ہے، ایہہ بیماری جدوں محترمہ بینظیر بھٹو 86 وچ تشریف لے آئیاں تے میں 87 دی اس میٹنگ وچ بینگ اے پروونشل آفس بیئرر موجود ساں، جس ویلے فاروق لغاری نے اس ویلے فلسفہ دتا کہ be be, Peoples party the worker election نہیں جت سکدا، لہذا سانوں جنہاں لوکاں نے آزاد الیکشن لڑیا ہے 85 دے اندر، جیہڑے دوجے نمبر دے لوک نیں، اوہناں نوں تسیں کینڈیڈیٹ بناؤ۔ اور اوس ویلے واحد میں ساں جیہڑا اٹھ کے بولیا کہ ایہدا مطلب اے کہ اسیں پاگل لوک ساں جیہڑے ضیاء الحق دی جیل کٹدے رہے۔ لیکن اوس تلخی دے ماحول وچ میں بیٹھ تے گیا، لیکن اوہ فلسفہ اور اوہ چیزاں اج تک فلوٹ کر رہیاں نیں۔ اور اج مکمل طور دے اتے اوس ویلے شہید محترمہ بے نظیر بھٹو آپ کیونکہ پارٹی دی وارث سن اور اوہ مکمل طور دے اتے کوشش کردیاں سن کہ اوہ کلاس، جس کلاس نے قربانی دتی اے، میں اوہدا کوٹا وی جیہڑا اے اوہ میں مینٹین رکھاں۔ لیکن اج جیہڑا اے اوہ اگر تعارف کراؤ گے کہ میں جیل کٹی اے، میں قربانی دتی اے، میں اتنے عرصے توں موجود ہاں، تے اوہ اک قسم دا ہاسا بن جاندا اے۔ اور اوہناں لوکاں نوں ایہہ اس طرح ہی اے، اس ویلے جیہڑا پاکستان پیپلز پارٹی نال ہویا اے کہ اک گھوڑ سوار جیہڑا اے اوہ دہلی توں چلیا ہویا سی تے کاہنے دے کول آ کے راہ بھل گیا۔ اوتھے کھوتی سواری دے اتے کوئی بیٹھا اے۔ اوہنے اوہنوں روک کے پچھیا کہ لاہور دا رستہ ادھر اے؟ اوہنے کہیا، میں ادھر لاہور جا رہیا، میرے مگر آ جاؤ۔ تے چبرجی جیہڑا اے نا، اوہ اک چبرجی گارڈن ہوندا سی، جتھے لاہور دا جیہڑا بادشاہ اے، اوہدے جتنے وی مہمان آندے سن، اوتھے آ کے اوہ آرام کردے ہوندے سن۔ گھوڑ سوار تے کھوتی تے بہن والا دونوں اک وقت دے اندر چبرجی گارڈن چ انٹر ہوئے۔ چوکیدار نے پچھیا، "کہاں سے آ رہے ہو؟" تے جیہڑا کھوتی تے بیٹھا اچی آواز سے کہتا، "ہم سب دہلی سے آ رہے ہیں۔" ایتھے جیہڑا کاہنیوں آیا، اوہ وی دہلی توں سوار ہو کے بہہ گیا اور جیہڑے گھوڑ سوار سن، اوہ پچھے اوہناں دیاں آوازاں کردیاں چلیاں گئیاں۔ لہذا اج دی پارٹی نوں اور اج دے حالات نوں کمپیئر نہیں کیتا جا سکدا۔ اج لوک ایہی تجزیہ کرن گے اور کہن گے کہ جی پیسے دا عمل دخل آ گیا اے، فلاں چیز ہو گئی اے، فلاں چیز ہو گئی اے۔ لہذا نہیں، اگر سوچ اور فکر اور نظریہ مضبوط ہووے تے فیر ایتھے وی ایگزامپل نیں۔ تے ایتھے اوہ سوچ اینی زیادہ پریویل کر چکی ہوئی اے کہ الامان ہن پاکستان پیپلز پارٹی the worker صرف نعریاں جوگا رہ گیا اے اور فلسفہ اور بھٹو صاحب دی جیہڑی اوہناں دا نظریہ، اوہناں دی فکر، اوہناں دی سوچ، جیہڑے تسیں اور اسیں لے کے پھرنے آں، اک قسم دے ماڈل بن کے رہ گئے آں اج دی پارٹی دے اندر۔ اچھا، تسیں ایہدے نوں گل میں تجزیہ پیش کر دتا ہیگا وا، تے کی ہن سمجھدے کہ پنجاب دے وچ پارٹی دی اصل کمزوری دی وجوہات اصل کی سمجھدے؟ شاہ جی، میں کہہ رہیا سی کہ پنجاب دے وچ ایس ویلے جو پیپلز پارٹی دا حال ہے، ایہدی کمزوری دی وجوہات کی ہویا ہے، کی نہیں ایس ویلے، اور ایہدا مستقبل دے وچ کی سمجھدے ہو؟ دیکھو جی، ایہدی کمزوری دی جیہڑی وجوہات نیں نا، اگر سچے دل نال کیتی جائے تے اوہ اپروں شروع ہوندیاں نیں۔ مینوں یاد اے کہ شہید ذوالفقار علی بھٹو ہر ضلعے دے اندر کھلی کچہری لاندے سن اور اپنی پوری کیبنٹ نوں بٹھا کے نوٹیبل پولیٹیکل ورکر نوں کہندے سن کہ سوال کرو۔ شہید محترمہ بے نظیر بھٹو صاحبہ نے اس کلچر نوں تقریباً 50% زندہ رکھیا۔ اج اوہ کلچر مکمل طور تے ناپید ہو چکیا اے۔ اج صرف چند، پہلے تے جیہڑے باڈی گارڈ ہوندے سن، اوہ وی پولیٹیکل ورکر ہوندے سن اور اوہ تک لیندے سن کہ فلاں قربانی والا اے، اوہنوں نیڑے لے آندے سن۔ ہن تے باڈی گارڈ وی ایہو جیہے رکھے نیں جنہاں نے گھسون جیہڑا اے نا، اوہ پولیٹیکل ورکر نوں مارنا اے اگر کوئی نیڑے آ جائے۔ ہاں، اوہ اکوینٹنس نہیں ہو رہی۔ حالانکہ میں محسوس کرنا کہ بلاول صاحب دے اندر اوہ ساری کیپیسٹی موجود اے جیہڑی اوہناں دی ماں دے اندر موجود سی، لیکن اوہناں نوں اتنا ڈرایا جاندا اے اور ڈراندے دے آلے دوالے دے لوک، کیونکہ اوہناں نے ارد گرد بونگے بھرتی کیتے ہوئے نیں۔ اوہ نہیں چاہندے کہ پارٹی دی جیہڑی اصل وضع قطع اور شکل جیہڑی اے، اوہ قیادت دے قریب آئے، کیونکہ جس ویلے اصل اور جینوئن لوکاں نوں سامنے بیٹھ کے گفتگو کرن دا موقع ملے گا تے اوہناں نوں ایہی پتہ لگے گا، اسیں لوکاں نے جیہڑے سینٹرل ایگزیکٹو کمیٹی دے اندر لوگ بٹھائے ہوئے نیں، وہ تو صرف یہی کہتے ہیں، "سر، آپ کی مسکراہٹ، کیا زبردست آپ کی مسکراہٹ، جو آپ نے بولا، آپ کی سمجھ پوری دنیا میں کسی کی سمجھ نہیں، آپ کا شعور کسی کا شعور نہیں۔" گونگے اور بونے بن کے بیٹھدے نیں۔ اور جیہڑا شخص تھوڑا جیہا بولن دی کوشش کردا اے، اوہنوں معطلی مل جاندی اے۔ لہٰذا ایہہ جیہڑا کریکٹر اے، ایہہ جیہڑا کردار اے، ایہہ جس دن بلاول صاحب نے محسوس کر لیا کہ میں پارٹی زندہ کرنی اے، تے فیر نوٹیبل پولیٹیکل ورکر ہر شہر دے اندر بلا کے اوہناں دے نال کھانا کھائے، اوہناں دے نال 4-4 گھنٹے بیٹھے، اوہناں دے ناں یاد کرے جس طرح اوہناں دی ماں یاد کردی سی، تاکہ لوکاں نوں ایہہ پتا لگے کہ یار ایہہ چکوال دا جیہڑا اے، ایہہ ظفر منہاس اے، ایہہ شاہ ہوری نیں، ایہہ دوست نیں جیہڑے اوہناں دے ناں نیں۔ اسیں جیکر محترمہ لئی جاندے نئیں ساں، سانوں دوروں آواز دے کے بلاندی ہوندی سی، "سر ادھر آؤ۔" لیکن اج نو ڈاؤٹ کہ میں قیادت دے اندر ذاتی طور دے اتے سوچاں تے مینوں کوئی شکوہ نہیں۔ جتنا آصف علی زرداری صاحب نے جتنا پیار دتا، ایہہ میں محسوس کرنا کہ کسے لیڈرشپ وچ ایڈی کیپیسٹی نہیں، لیکن جتھے اودوں تے پولیٹیکل ایشوز نیں، اوس تھاں دے اتے میرا بولنا مجبوری سی۔ اور میری آواز تیز ہو رہی کہ نہیں؟ جی جی، ہو رہی اے، تسیں گل کرو۔ اچھا، تے ہن کوئی ہور کویسچن کر دیو۔ جی بٹ صاحب، مزید کوئی کویسچن؟ شاہ جی، میں تہاڈے سے گل دے وچوں اگے گل ٹورنا چاہندا واں۔ تسیں ایہہ فرمایا کہ چیئرمین صاحب دے آلے دوالے اک حصار بنیا ہویا اے کہ جیہڑے خوشامدی لوکاں دا ہیگا وا۔ کیا ایہہ چیئرمین صاحب نوں نہیں لگدا کہ اوہ ایہناں نے حصار نہیں توڑنا؟ تسیں کہیا کہ اوہناں نوں جدوں اوہناں دا دل کرے گا کہ میں پارٹی نوں چلاؤنا وا پنجاب دے وچ، تے کیا اوہناں دا ہن اجے دل نہیں کیتا ہیگا کہ اسیں پارٹی نوں اگے چلاؤنا؟ میں کہہ رہیا کہ جس ویلے ایہہ پتا ہوئے گا کہ سندھ دی بنیاد تے اسیں پاور which آنا اے، تے سانوں کی ضرورت اے کہ اسیں مشقت کریے پنجاب دے اندر اور سرحد دے اندر؟ جیہڑا پنجاب اور سرحد تے اسیں پھل کھانا سی، اوہ کھا لیا۔ ہن جیہڑی اپنی بارگیننگ پوزیشن اے، اوہنوں سٹرانگ کرنا چاہندے نیں۔ اوہناں دی فزیبلٹی جیہڑی اے، اوہ ایہہ بندی اے، لیکن تہاڈی ساڈی فزیبلٹی ایہہ بندی اے کہ شہید ذوالفقار علی بھٹو دی پارٹی زندہ ہووے، محترمہ بے نظیر بھٹو دی جیہڑی روح اے، اوہنوں تسکین ملے اور بیگم نصرت بھٹو جیہڑی اے، اوہدی قبر وچ اوہ باغ باغ ہووے، کیونکہ اوہناں خواتیناں دی بہت وڈی سٹرگل اے اور ایون مرتضیٰ اور شاہنواز دی بہت وڈی سٹرگل اے، جیہڑی کہ اسیں پاکستان پیپلز پارٹی دے ورکر نہیں بھل سکدے۔ السلام علیکم سارے پینلسٹ نوں۔ اور میرے واسطے بڑی خوشی دی گل اے کہ جناب ساڈے درمیان اک سرخیل جیالا بھائی، ساڈا لیڈر اسرار شاہ، جنہوں بی بی شہید اپنا بھائی کہندے سن، تے اوہ موجود نیں۔ مولا ایہناں نوں سلامتی دے، ایہناں نوں صحت دے۔ اور ساڈی بڑی خوش نصیبی اے کہ ہاسپٹل دے وچوں ایہہ ساڈے نال گفتگو کر رہے نیں اور میں ذاتی طور تے ایہناں دا بہت شکر گزار ہاں۔ اچھا شاہ جی، میں تھوڑا جیہا اک سوال میرے ذہن وچ آ رہیا اے، you know my background، تے میں تھوڑا ٹیکنیکلی اور ہسٹوریکلی اس سوال نوں مینوفیکچر کر کے تہاڈے سامنے رکھاں گا تاکہ اسیں سمجھ سکیے کہ where is the problem۔ اچھا شاہ جی، میرا ایہہ خیال اے کہ جیہڑا کوئی وی عقیدہ ہوندا اے نا، اگر اوہدی رکھوالی نہ کیتی جائے پراپر، اوہدی پہرہ داری نہ دتی جائے، ایون مذہب جیہڑے نیں، اوہ وی 25-30 سال توں بعد فزل آؤٹ ہو جاندے نیں نظریات، تے فیر ظاہر اے اک سٹیپ پچھے دی چیز اے عقیدے توں۔ اگر اسیں پیپلز پارٹی نوں، تسیں چونکہ we are very lucky to have you because you are، تسیں ساڈے اوہ پپلے ہو جنہاں بھٹو شہید دی وی پیپلز پارٹی دیکھی اے، بی بی شہید دی وی دیکھی اے، بیگم نصرت بھٹو نال وی تساں سٹرگل کیتی اے، فیر اگر تساں پریزیڈنٹ آصف زرداری نال وی کیتی اے تے فیر ہن تسیں چیئرمین بلاول دے نال وی تسیں کھڑے ہو۔ میرا سوال اس طرح دا میرے ذہن وچ آ رہیا اے کہ اسیں پیپلز پارٹی نوں برکس وچ لے کے چلدے ہاں کہ اک پیپلز پارٹی سی جیہڑی بھٹو شہید تک چلی، فیر بھٹو شہید جیہڑا اے اوہ پھانسی لگ گئی، فیر اک سٹرگل the period آیا اور نصرت بھٹو نے لیڈ کیتی، فیر بی بی شہید نے لیڈ کیتی اور فیر اس توں بعد بی بی شہید چلے گئے 2007 دے وچ، ظاہر اے تسیں اوتھے موجود سو اس جلسے دے وچ۔ اگے فیر پریزیڈنٹ آصف زرداری جیہڑا اے اوہ کو چیئرمین رہے نیں، فیر ہن اوہ ساڈے چیئرمین بلاول بھٹو نیں۔ ایہہ نظریات وی جس وقت شخصیات بدلدیاں نیں، لیڈرشپ بدلدی اے، ایون تسیں آرگنائزیشن دے وچ کوئی وی سینئر لیول the بندہ جس وقت آندا اے تے اوہدا اک مائنڈ سیٹ جیہڑا ہوندا اے اوہ اثر انداز ہوندا اے۔ تے ایہہ تھوڑا ساڈا جیہڑا گلہ اے نا نظریات دا تے ایہہ پارٹی دے حوالے نال کہ بھئی اوہ نظریہ ختم ہو گیا، نظریہ تے اوبویسلی اک اس نے اپنا ڈکلائن کرنا اے کیونکہ اوہدی رکھوالی نہیں ہوئی اے۔ تے میرا ہن سوال تہاڈے توں ایہہ ہے کہ اس وقت پیپلز پارٹی دی جس وقت چیئرمین شپ آ گئی ہے، اک بالکل ینگ بندہ ہے، ینگ ساڈے بچیاں دے برابر ہے چیئرمین بلاول، تہاڈے وی ظاہر ہے، مینوں یاد آ گئے نیں، مولا سلامت رکھے، اسجد، اوہناں نے وی جیہڑا ہے اوہ کیتا سی، ساڈے کینڈیڈیچر اوہناں نے بھریا سی۔ ظاہر ہے ہن یوتھ دے حوالے نال سارا کجھ ہو رہیا ہے اور ساڈی آبادی جیہڑی ہے پاکستان دی، اوہ وی 65% جیہڑی اوہ یوتھ تے چلی گئی ہے۔ اسی، تسی، ایہہ جیہڑے لوک ہاں، ایہہ we fall in 35% of the population of Pakistan. تے میرا ایہہ سوال ایہہ ہے کہ چیئرمین بلاول نوں اسی، کیا اوہناں نوں اک فری ہینڈ نہ دتا جائے، کیونکہ بیک گراؤنڈ توں اوہناں نوں پتہ ہے سارا، بی بی شہید دے بیٹے نیں، پریزیڈنٹ آصف زرداری دے بیٹے نیں، نواسے نیں بھٹو شہید دے، تے ایہہ اوہناں نوں اسی اک سٹیپ پچھے ہو کے اسی اپنے بچیاں نوں، جس طرح ڈاکٹر اسجد ہے، میرا بیٹا ہے، یا یوتھ نوں نال لے کے اگر اوہ 65% نوں چیئرمین بلاول اپنے ویژن دے مطابق اور بی بی عاصمہ بھٹو لے کے چلن، تے کیا پیپلز پارٹی دا ریوائیول تہانوں پنجاب دے وچ نظر آوندا ہے؟ تسی جیہڑی گل کر رہے ہو نا بابر منہاس صاحب، گراؤنڈ ریئلٹی تے ایہی ہے کہ نئی جنریشن نال اٹیچ ہونی چاہیدی ہے، لیکن جے اوپر والی جنریشن ہی ڈسٹرب ہووے، اوہی کسے کھاتے چ نہ پئی ہووے، تے اگلا حوالہ جیہڑا ہے نا، اوہ تے بہت مشکل بن جاندا ہے۔ مثلاً بہت لوکاں نے درخواستاں دتیاں پورے پاکستان وچ، کجھ نوجواناں نے وی دتیاں۔ اوہناں دی کوشش سی کہ چلو کجھ نہیں ہوئے گا تے لیڈرشپ نال انٹریکشن ہو جائے گا، لیکن لیڈرشپ نے بادر ہی نہیں کیتا کہ اوہناں لوکاں نوں بلا کے اپنے گلے اور سینے لا کے تے اوہناں نوں کہن، کوئی بات نہیں، تمہیں ٹکٹ نہیں ملی، لیکن آپ لوگوں نے پارٹی کے فنڈ میں پول کیا، آپ لوگوں کا بہت شکریہ، پارٹی آپ لوگوں کو مستقبل میں نظر انداز نہیں کرے گی۔ لیکن ایہو جیہا اگر بلاول دے قریب کوئی پولیٹیکل آدمی ہوندا، میں ایہہ نہیں کہندا کہ بلاول کرنا نہیں چاہندا۔ اسی شہید محترمہ بے نظیر بھٹو دے گرد ہونے ساں یا دوروں دھکا دھکا مار کے وڑ جانے ساں، تے اسی بی بی نوں کہہ ساں، بی بی، آج اس شہر کے اندر ہو تے اس شہر دے اندر فلاں ورکر موجود ہے، اج اوہدی گل کرو۔ ایتھے تے کہندے نیں، سُنیاں ہوون گلیاں وچ مرزا یار پھرے، تے پنج ست مرن گوانڈناں رہندیاں نوں تاب چڑھے۔ ایہہ جنے ارد گرد لوک نیں، ایہہ تہاڈیاں ساڈیاں شکلاں توں، جنہاں نے اس ملک دی سیاست وچ رول ادا کیتا ہے، اوہناں کولوں خوفزدہ نیں۔ مطلب ایہہ سارے کیدو ہی لگے پھردے نیں ساڈے دوالے۔ ہائے اللہ، بڑا کیدو پروموٹ ہویا اس ملک دی سیاست دے اندر۔ کجھ اسی آپ کیتا، کجھ فوجیاں واڑے۔ پروموٹ کیدو ہی ہوئے نیں۔ بھٹی صاحب ہس رہے، بھٹی صاحب ہس رہے ہو، سچ بول رہے ہاں۔ معطلی توں بعد مینوں کتھے لے جاؤ گے؟ اچھا شاہ جی، دو چھوٹے چھوٹے سوال۔ اک تے عامیانہ سوال ہے، لیکن چونکہ جمہور دا سوال ہوندا ہے تے عامیانہ سوال وی وچ رہنے چاہیدے نیں۔ عام لوک، جدوں تہانوں پتہ انج دے لوک موجود نیں وچ جماعت دے اور فیر اوہ کرٹیسائز کردے نیں، تے اوہناں سوالاں دا وی اس پلیٹ فارم تے وضاحت چنگا ہے جے ہو جائے۔ تے اک تے جیہڑی ایلیگیشن ہے، میں نکے نکے سوال کراں گا، نکے نکے جواب دے دے۔ اک تے ایلیگیشن جیہڑی ہے کہ تسی پارٹی چھڈ کے پی ٹی I چ کیوں گئے؟ ہاں۔ ایہہ بڑا ریپیٹڈلی تہاڈے خلاف اک پروپیگنڈا ودان پارٹی ہوندا۔ پہلے ایہدا جواب۔ دیکھو شاہ جی، اوہناں دوستاں دا شکوہ ٹھیک ہے۔ گل ایہہ ہیگی ہے کہ جس ویلے تسی مینوں سی ای سی چوں کڈھ دیو گے، جس ویلے تسی میری بیسک رکنیت معطل کر دیو گے، تے میں دساں گا تاں سہی بھائی، میں ڈی ویلیو نہیں ہاں۔ مینوں ادھے وجود نال وی عمران خان قبول کردا ہے اور اس نے مینوں اپنا مرکزی عہدیدار بنایا، اس نے مینوں سینٹرل ایگزیکٹو دا ممبر بنایا، اس نے مینوں ایکنالج کیتا، پر میرے اندر دا بھٹو نہیں مردا سی، میرے اندر دا کیڑا نہیں مردا سی۔ میں اوہناں دے ٹاک شو چ جانا ساں تے شہید ذوالفقار علی بھٹو اور بے نظیر دی گل کرنا ساں۔ ایہہ میرا اندر the problem سی۔ لیکن میں صرف لوکاں نوں ایہہ دسن لئی گیا ساں کہ بھائی جان، جیہدا پیو اندر گیا ہووے، جیہدے بھرا اندر گئے ہون، جیہڑی اپنی زندگی جوانی دی جیہڑی ہے اوہ جیلاں چ گئی ہووے، اوہ پاکستان پیپلز پارٹی دے اقتدار وچ پیپلز پارٹی نوں چھڈ دیوے؟ اوہ ایہہ سوال تے پچھنا چاہیدا ہے اس ملک دے حکمراناں نوں یا اوہناں لوکاں نوں جیہڑے آصف صاحب دے ارد گرد موجود نیں۔ چھوٹیاں چھوٹیاں گلاں نیں، مینوں کہندیاں شرم آندی اے۔ میرے علاج دی فائل جاوے گیلانی دے کول تے اوہ کہن، "جاؤ جی، کسی NGO کول علاج کراؤ۔" اس شہر دے اندر میں الیکشن لڑیا ہووے اور تھانیداری جیہڑی اے اوہ بابر اعوان نوں پھڑا دین، مینوں تعارف کران کہ ایہہ ساڈا ہیرو اے، تے ستارہ امتیاز بابر اعوان نوں ونڈن، رحمان ملک نوں ونڈن۔ نہیں، نہیں، میں شہید ذوالفقار علی بھٹو the worker ہاں اور ریٹیلیئیٹ کرنا اوہنے سانوں سکھایا اے۔ دلوں پارٹی گئی ہوندی، نکلی ہوندی، تہاڈی محفل وچ شاہ جی کدی نہ آندا۔ اگر میں ذہنی طور تے سوچاں تے میں محسوس کرنا کہ اس ویلے جیہڑی لڑائی چل رہی اے، اوہ بھاویں اوہ پارٹی دے مخالف دھڑے چ چل رہی اے، لیکن میرے مزاج دے حق چ اے۔ لیکن میں اوہناں قبراں دے نال PTI چ رہ کے وی وفا کیتی اور پیپلز پارٹی دی جیہڑی اوہ صرف لوکاں نوں ایہہ دسیا، جیہڑے لوک سمجھدے ان کو معطل کرو تو ان کی کوئی حیثیت نہیں، اوہناں نوں دسیا کہ نہیں، پاکستان پیپلز پارٹی دے ورکر دی حیثیت اے۔